بسم اللہ الرحمن الرحیم۔ پاک نے اسلام دی بنیاد 5 چیزاں تے مقرر فرما دیتے۔ پہلے نمبر تے شہادت اللہ الہ الا اللہ وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ پہلے نمبر تے بندے نو اس بات دی گواہی دینا ہوئے گی کہ اللہ تو علاوہ کوئی معبود برحق نہیں۔ شہادت اللہ الہ الا اللہ، یہ چند لفظاں دا کلمہ، اس دی گواہی دینا اور اس کلمے دی فضیلت کنی ہے۔ میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اس کلمے دی گواہی دینا، اس کلمے دی کتنی فضیلت ہے، اس کلمے دا کتنا مقام اور مرتبہ ہے۔ آقا علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ پاک حساب و کتاب دا سلسلہ جاری ہوئے گا، رب العالمین دا تخت لگا ہوئے گا، اللہ پاک اپنے عرش تے بیٹھے ہوں گے، سامنے میزان نو مقرر کیتا جائے گا، ترازو لگ جائے گا، کنڈا لگا دیتا جائے گا، اللہ پاک فرمان کے بندیاں نو لیاندا جائے، انہاں دے نام اعمال نو تولیا جائے، ایک پلڑے دے اندر نیکیاں رکھ دتیاں جان، دوسرے پلڑے دے اندر برائیاں رکھ دتیاں جان، ادھروں لوگ آ رہے نے، حساب و کتاب جاری ہے، جس دیاں نیکیاں زیادہ اس نو جنت دے اندر لے جایا جا رہا ہے، جس بندے دیاں برائیاں زیادہ نے اس نو چہرے دے بال گسیٹ دیاں ہویا جہنم دے اندر ڈال دیتا جائے گا۔ حساب و کتاب جاری ہے، ایک نوجوان آئے گا، اس دا پہلا نامہ مال کھولیا جائے گا، سارے دا سارا گناہاں دے نال بھریا ہوئے گا، دوسرا نامہ مال کھولیا جائے گا، اے بھی سارے دا سارا گناہاں دے نال بھریا ہوئے گا، تیسرا نامہ مال حتیٰ کہ 10 نامہ مال کھول لے، اے دے برائیاں دے نال پڑے ہوئے نے، 20 نامہ مال کھول لے گئے، 20 کتاباں اے دیاں زندگی دیاں کھول لیاں گئیاں، اے سارے دیاں ساریاں گناہاں دے نال پریاں ہویاں نے۔ محبوب پیغمبر فرماندے نے ایتھوں تک کہ اے دے 99 نامہ مال گناہاں دے نال پرے ہون گے، 99 نامہ مال گناہاں دے نال پرے ہون گے۔ 100واں نامہ مال کھولیا گیا، پہلا پلڑا پہلا صفحہ ویکھیا، اتے سارے گناہ نے۔ آقا علیہ السلام فرما دینے اے بندہ کہے گا اللہ ایک بننے 99 نامہ مال گناہاں دے نال پرے ہوئے نے، اگر اے نامہ مال سارا نیکیاں دا پریا نکل آئے پھر بھی اللہ پاک تو میں نو جہنم دے اندر سٹ دے گا۔ اللہ رب العالمین اعلان فرمان گے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ اللہ رب العالمین فرمان گیا میرے بندیا آج دے دن کسے دے نال ظلم و زیادتی نہیں کیتی جائے گی، آج دے دن ایک ذرہ برابر اگر تو نیکی لے کے آیا اس دا اجر و ثواب عطا کیتا جائے گا، اگر ایک ذرہ برابر گناہ تیرے نامہ مال دے اندر مل جائے گا اس دی تینو سزا دے دیتی جائے گی۔ اس دا 100واں نامہ مال اس دے سالے اوراق نو پلٹیا گیا، سارے دے سارے گناہاں دے نال پرے نے، آخری ورقے تے آخری سطر تے ایک کلمہ ملے گا لا الہ الا اللہ۔ جس وقت اس نے اسلام نو قبول فرمایا اس نے اپنے زبان دے اندروں سچے دل دے نال گواہی دیتی اے اللہ تینو اپنا معبود ماننا، اے اللہ تیرے نال میں ساری زندگی شرک نہیں کراں گا، اے اللہ ساری زندگی توحید دے نال وفا کراں گا۔ انہیں ساری زندگی اللہ دیاں نافرمانیاں کیتیاں لیکن اللہ دے نال شرک نہ کیتا، اس ایک کلمہ توحید
دی اتنی فضیلت ہے جس وقت اس ایک کلمہ نو نیکی والے پلڑے دے اندر رکھیا جائے گا تے اے پلڑا اتنا وزنی ہو جائے گا زمین دے نال لگ جائے گا. اللہ پاک اس بندے نو جنت دے اندر بھیج دیں گے. آئیے جس بات دی طرف توجہ دلانا چاہنا دین اسلام دا پہلا رکن عقیدہ توحید ہے, کلمہ توحید ہے. جدوں تک بندے دا عقیدہ توحید کامل نہ ہوئے, جدوں تک بندے دی توحید مکمل نہ ہوئے, بندہ جتنیاں بھی نیکیاں کر لے, بندہ جتنے بھی نمازاں ادا کر لے, بندہ جتنے بھی صدقہ زکات تے خیرات کر لے, کیونکہ میرے اللہ نے اعلان فرما دیتا اگر ایک ذرہ برابر تیرے نام اعمال دے اندر شرک مل جائے گا, ایک ذرہ برابر تیری زندگی دے اندر شرک موجود ہویا, اللہ پاک فرما دے نے ساریاں نیکیاں نو تباہ کر دیاں گا.